میرے مصطفیٰ دا صحابی حضرت عقبہ رضی اللہ تعالیٰ عنہ جنگاں لڑدے لڑدے فتح کردے کردے ایسے علاقے اندر پہنچے نے، ایسے جنگل اندر پہنچے نے، رات پہ گئی ہے، آنے یار ساتھیو آرام کر لیے تے دوست مشورہ دے رہے نے حضرت اس جنگل اندر ٹھہریا جنا، ایتھے سپ ٹھومے بڑے زہریلے نے، اس جنگل اندر شیر بڑے نے، اس جنگل اندر چیتے تے بگیاڑ بڑے نے، حضرت ایتھے ڈیرا نہ لایا جے، ایتھے کتے فوج نو نقصان نہ پہنچ جائے، آنے اس دوستو ایتھے ہی ڈیرا لا لو، تہانوں ڈرن دی لوڑ کوئی نہیں، اسی کوئی عام جا بندے نہیں، اسی نبی پاک دے غلام اور تو انہوں تے اپنی شان دا پتہ نہیں، اسی کو معمولی جے بندے ہیں تے حضرت عقبہ اللہ جاندہ تھوڑے جے ٹیلے دوچے کھڑے ہو کے تے جنگل وال منہ کر کے آندھنے یا حشرات الارض، اوے سن لو جنگل دے اندر آن والے ہو، موزی چیزاں ساریاں سن لو، نحنو اصحاب رسول اللہ، آج اس جنگل اندر نبی دے یار آگنے، اوے جنگل دے درندے ہو سن لو، آج اس جنگل اندر نبی دے یار آئے نے، تے ایک ترجمہ کیتا مولانا گرجاکی رحمت اللہ علیہ نے، آندھنے آسیاں یار سارے نبی سردار دے، آسیاں یار سارے، اے نہیں آکھیا میں جرنیل بڑا جے، اے نہیں آکھیا میں طاقتور بڑا جے، اے نہیں آکھیا ساڑے کل تلواراں بڑیاں نے، اے نہیں آکھیا ساڑے کل نیزے بڑے نے، اوے دوستا نہیں نہیں، نہ اپنی طاقت دا نہ لے آئے، نہ اپنے ہتھیاراں دا نہ لے آئے، اللہ جاندہ ہے، نہ اپنی جناب جرنیلی دا نہ لے آئے، تے آکھیا کیے نحنو اصحاب رسول اللہ، اوے اسیاں یار سارے مدنی سردار دے، پاک محمد سرور نیک ابرار دے، دین پیارے اتوں جانانو وار دے، دین پیارے اتوں جانانو وار دے، دنیا دی لوڑ سانو نہیں۔ تے اگلے شعر درمیان جو ہونے پر میرے موضوع یہ بات نہیں، تے پھر سنو آندھنے ڈٹھا نظارہ بربر قوم کفار نے، اینی گل سنی جے، آندھنے ڈٹھا نظارہ بربر قوم کفار نے، ایک آوازہ دیتا نبی دے یار نے، ایک آوازہ دیتا نبی دے یار نے، شیر بغیار سارے ہوئے تیار نے، ریا اتھے کوئی نہیں۔ اللہ جاندہ تو اپنے دل میں نبی دی محبت پیدا کر لے، اور تو صحابہ دی محبت سچی پیدا کر اپنے دل اندر، اللہ جاندہ ہے دنیا والے کی درندے حیوان بھی تیرا حیا کریں گے۔